الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین امام الاولین والآخرین قائد الغر المحجلین نبی الحرمین امام القبلتین وسیلتنا الی اللہ فی الدارین صاحب قاب قوسین محبوب رب المشرقین ورب المغربین جد الحسن والحسین مولانا ومولا الثقلین ابی القاسم محمد المصطفى صلی اللہ تعالی علیہ وسلم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک وتعالی فی الکلام المجید والفرقان الحمید وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین یا حبیب الالہ خذ بیدی ما لعجزی سواک مستندی یا اکرم الثقلین یا کنز الورا جد لی بجودک وردنی برضاک یا سید السادات جئتک قاصدا ارجو رحمتک واحتمی بحماک لی خمسۃ اطفی بها حر الوباء الحاطمہ المصطفى والمرتضى وبناہما والفاطمہ اگر دعوتم رد کنی ور قبول منو دست دامان آل رسول ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت کے ساتھ درود و سلام کا نذرانہ پیش کریں الصلاۃ والسلام علیک یا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ اردو یا پنجابی نہیں جو زیادہ تباہ تکلم الناس علی قدر عقولہم لوگاں دی عقل دے مطابق گل کرنی چاہیے دی جڑی آسانی نال سمجھ آ چلو میں پہلی دفعہ فاروق آباد دے اندر آقا کریم صلی اللہ تعالی وسلم دے حضور اپنی معروضات عرض خدمت کر کے تواڈی سب دی طرفوں اپنی طرفوں نذرانہ تن پیش کرنے واسطے حاضر ہویا اور اگر آقا کریم صلی اللہ تعالی وسلم چند جملے بھی قبول فرما لین یقیناً ساڑھے واسطے نجات دا سامان بن جائے میرے تو پہلے میں کچھ آواز سنی پرمغز گفتگو محسوس ہوئی اور مناسب سی کہ اس گفتگو نو جاری رکھیا جاندہ کچھ میں بھی ملفوظات سنن دا شرف حاصل کردہ لیکن جس طرح میں نو ابتدا تو محسوس کروایا جا رہا سی کہ ماحول ساڑھا وقت دی پابندی بہت زیادہ ہوندی تو یہ بھی بڑی بات ہے کہ سنیاں نو اس چیز دا خیال آن لگ پڑے ورنہ الحمدللہ مستحب محفل دے واسطے بڑا زور لانا ہے فرض نماز واسطے کسے نہیں آنا پھر جدو بیان کرن والے نے کرنا انہاں کہا تُسی بس ہاتھ کھڑا کرو تے سیدھا جنت دا ٹکٹ جڑا اچھی سبحان اللہ کہے وہ ہونے چلو جنت دے بعد دی گلے مدینے تے پہنچے ہی پہنچے یعنی ماحول ایسا کریٹ ہو رہا ہے کہ پتہ نہیں لگتا کہ کیا اسلام صرف سرکار نے انہی گل واسطے دیتا ہے بھی تسی سبحان اللہ کو تے سارے جنت جاؤ لیکن کچھ مقامات تے گفتگو کرن دا شرف حاصل ہویا اس دے اندر اس چیز نو واضح محسوس کیتا کہ وہ لوگ جڑے اہل علم نے اہل علم نو پسند کردے نے
علم والے دی سب تو وڈی نشانی یہ ہوندی ہے وہ علم دا بھی قدردان ہوندا ہے، جس ٹائم دے وچ علم دیتا جاندا ہے اس وقت دا بھی قدردان ہوندا ہے۔ مسلمان دے کول فارغ وقت فاضل وقت کوئی بھی نہیں۔ قبلہ شاہ صاحب تشریف فرمان ہے، میلاد کمیٹی دے اراکین جلوہ گر ہو، علامہ یاسر صاحب اور دیگر اس کمیٹی دے اراکین اور احباب اور تسی دور و نزدیک تو تشریف لے آئے، یقینی طور تے ایک کوئی جذبہ ہے، ایک کوئی ارادہ ہے، گل سمجھ آوے نہ آوے پر انہاں تے پتہ ہے نا گل سونی سرکار دی ہو رہی اور ایک ہوئی در حقیقت ایک سٹیپ پہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ دے نال غیر مشروط محبت دا کہ ساڈا وقت، ساڈی سمجھ، ساڈا مال، ساڈی دولت، ساڈی آل، ساڈی اولاد، ساڈے رشتہ دار، اسی خود بھی دنیا تے کسی ہور کم نہیں آئے۔ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین، سرکار دوست فرمان تے عمل کرنے واسطے آئے۔ ساڈا یہ وقت ہے، ایک سرکار دا بھی وقت ہے۔ سرکار فرماتے لی مع اللہ وقت، میرا اللہ دے کول ایک ایسا وقت ہوندا ہے، اس وقت دے اندر میرے نال رب دے ہاں نہ کوئی نبی شریک ہوندا ہے، نہ رب دا کوئی فرشتہ شریک ہوندا ہے۔ یہ کوئی وقت ہے جڑا سانو اس وقت تک پہنچاندا ہے اور سانو احساس دلاندا ہے کہ مسلمانوں گھبران دی ضرورت نہیں، تہاڈا نبی او نہیں جن نے اتوں گل سنی تے ادھر پہنچا دیتی معاملہ ختم ہو گیا، نہیں، تہانوں نبی عطا کیتے، ایک پاسے خاتم الانبیاء ہے، دوسرے پاسے اللہ تعالیٰ نے مالک و مختار بنا کے بھیج دیا۔ میں آج اپنی گفتگو دا آغاز حضور صلی اللہ علیہ وسلم مختار کل دے حوالے نال، یہ بہت ہی وسیع عریض اور طویل موضوع ہے، لیکن جو اللہ تعالیٰ نے میرے محدود وقت دے اندر مینوں کرم نوازی تو نوازیا ہے، انشاءاللہ میں کوشش کرانگا کہ زیادہ تو زیادہ اسے موضوع نو ثابت کرنے واسطے دلائل پیش کراں۔ علماء ذی وقار تشریف فرمانے انہاں نو سب پتہ ہے، لیکن اپنے جیسے عوام دی نظر کرانگا، جدو اٹھو گے دل نو سکون ہوئے گا، قیامت دی فکر دے اندر اے نال ساڑھے تے کرم نوازی ضرور شامل حال نظر آئے گی۔ اے دنیایں آج سرکار دے اسی وفادار بنیے، کل نو مالک و مختار نبی سانو نواز سکتا۔ آج ساڑھا ٹائم ہے، اسی زندہ، اللہ نے مہلت دیتی، جو چاہو کرو۔ خوشبخت نے وہ لوگ جڑا اپنا وقت گلیاں بازاراں دی نظر فضول گفتگو کرن دی بجائے اللہ دے گھر دے اندر بیٹھ دینے اور اللہ تعالیٰ دے حبیب دیاں او گلاں کر دینے جڑیاں گلاں سرکار کو سن کے صحابہ نے بھی اپنی زبان وچوں کڑیاں۔ حدیث جیڑی بھی جو بھی حدیث سنو اس دے اندر جہت ضرور رکھو کہ جو عالم دین تو انو بیان کر رہے ہیں ان دا لطف ہے وے، اس حدیث دا لطف ہے وے کہ سرکار نے او لفظ اپنی زبان وچوں ادا کیتے، صحابہ نے سنے، پھر صحابہ نے اوہی لفظ ادا کیتے، تابعین نے سنے، اوہی تابعین نے پڑھے، تبع تابعین نے سنے، انہوں نے بیان کیتے، ائمہ محدثین نے سنے۔ یعنی حدیث تے ایک ہوندی ہے، لیکن حدیث دے او الفاظ سرکار تو لے کے تیرے تک پتہ نہیں کیڑیاں کیڑیاں ہستیاں دی زبان وچوں نکلے ہوندے۔ اس واسطے ایک جملہ بھی ایسا نہیں جس دی کو قدر و قیمت دا اندازہ کیتا جا سکے، جتھے اللہ تعالیٰ نے بے بہا رحمتاں دا نزول کیتا ہے، کسی اور واسطے نہیں، سرکار دے غلامہ واسطے فرمایا۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، ماہ نور ربیع الاول شریف دیاں بابرکت ساعتاں نے، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا جو مختار کل دے حوالے نال اس دیاں بہت جہتاں نے۔ حضور صلی اللہ علیہ وسلم اللہ نے سانو او نبی عطا کیتے نے جنہاں نو شریعت دے معاملات دے اندر بھی مختار کل بنایا ہے۔ او نبی عطا کیتے نے جنہاں نو تکوینی امور دے اندر بھی مختار کل بنایا ہے۔ او نبی عطا کیتے نے جنہاں نو آسمانی معاملات دے اندر بھی مختار کل بنایا ہے۔ او نبی عطا کیتے نے جنہاں نو قبر دے اندر بھی مختار کل بنایا ہے، اور او نبی عطا کیتے نے جنہاں نو میدان محشر دے اندر آدم علیہ السلام تو لے کے قیامت تک کی دنیا دیکھے گی میرے مصطفیٰ دے اختیارات دا استعمال نظر آئے گا۔ میں بلا تاخیر اپنی گفتگو دا آغاز کرانگا۔ سب تو پہلی اہم ترین عبادت نماز۔
نماز تو پہلے کچھ تقاضے نے کہ نماز تو پہلے اسی وضو کرنا ہے. وضو تو علاوہ بھی تقاضے نے کہ انسانی جسم پاک ہوئے, نجاست نہ ہوئے, آلودگی نہ ہوئے, طہارت شرط ہے. مسجد دے اندر آنا ہے, طہارت ضروری ہر ایک واسطے. طہارت پاکیزگی جسمانی و ذہنی ضروری ہے, لیکن بشری تقاضے دے مطابق جو شادی شدہ شخص ہے اس دے کچھ وظیفہ زوجیت بھی نے. ایسا شخص جس تے غسل واجب ہے وہ مسجد دے اندر نہ آوے. ایک اصول ہے, قانون ہے اللہ تعالیٰ دا, لیکن جدو سرکار دی گل آئی فرمایا سارے واسطے قانون ہو رہے, مینوں اللہ تعالیٰ نے اختیار دیتا ہے, جنہوں چاہما اس تو استثناء کر دیا, جدے تے چاہما لازم کر دیا. آپ نے فرمایا میرے اور علی تو سوا سارے طہارت نال آن کے علی تے نہیں اجازت. اللہ ساری دنیا واسطے قانون پاکیزہ آنا ہے. علی المرتضیٰ شیر خدا تو اڈے واسطے میرا اختیار ہے, اگر جنابت دی حالت ہے تسی اس حالت دے اندر بھی مسجد میں جا سکتے ہیں. پہلی شرط طہارت ہے اور میرے مصطفیٰ نے اپنے اختیارات دا اظہار فرمایا. ایک بندے نے اختیار ملتا ہے, اختیار استعمال نہیں کرتا. کئی سوچ سکتے ہیں شاید اختیار ملیا ہی نہ ہوئے, لیکن جڑا اختیار استعمال کرے اور اس دا رزلٹ بھی آؤٹ ہو جائے پھر مننا پے گا کہ اس دے کول اختیار بھی سی, امپلیمنٹ بھی انہیں کروایا ہے. مصطفیٰ کریم علیہ السلام با اختیار نے حضرت مولا علی رضی اللہ عنہ تے اپنا اختیار استعمال کر کے اجازت عطا فرما دیتا. وضو دا مرحلہ آیا, وضو کرنا شروع کیتا ابتدائے. وضو کرن دے واسطے کلی کرنا ابتدائی افعال دے وچوں ہیں. ہاتھ دھوئے کلی کرنی شروع کی تھی, فرمایا کلی کرو, وضو واسطے ضروری. حضور ہور فرمایا گل میں ایک کرا صحابہ تو اڈے نال, حضور حکم جو اللہ تعالیٰ نے وضو عطا کیتے او سرکار نے دینا ہے, لیکن نال فرمایا لولا ان اشک علی امتی, کہیے سبحان اللہ, لولا ان اشک علی امتی لامرتہم بالسواک عند کل صلاۃ. میرے غلاموں اگر تو آڈے تے بوجھ نہ سمجھدا تے حکم لازم کر دیندہ جدوں بھی وضو کرو تو مسواک کر کے آیا کرو. مسواک کرنی تے ضروری سی, سرکار نے فرمایا میرا اختیار ہے اپنے منہ دے اندر انگلی لگا لے تینوں مسواک دا ثواب نصیب ہو جائے. جملہ قابل غور ہے, لولا ان اشک علی امتی, میں مصطفیٰ اشکا. ارباب فکر و دانش موجود نے, اشکا واحد متکلم ہے, فعل مضارع. اگر میں تو اڈے تے مشقت نہ سمجھدا, مصطفیٰ کریم اگر رب نے حکم دیتا سی مسواک کرن دا تے چاہے بوجھ بندا یا نہ بندا سارے تے مسواک لازم ہوندی. فرمایا میں مصطفیٰ نے اختیار استعمال کیتا, جے لب جائے تے تینوں ثواب ہوئے گا, نہ لبے تے گناہ نہیں ہوئے گا. بولیے ثابت ہویا میرے نبی مختار کل. یہ ہن تسا میری ہر حدیث سے بولنا ہے کیونکہ میں کسے کہانیاں چ نہیں جانا. انشاءاللہ جو مینوں اللہ تعالیٰ توفیق بخشی میں حدیث سے انبار لگاتا ہے. کہو سبحان اللہ. سپیکر جے میں تہاڈا کرارا چلدا پیا, ذرا تسی بھی ہو جانا. نماز دے اندر آئے, 5 نمازاں فرض, 24 گھنٹیاں دے اندر 5 نمازاں دی فرضیت من جانب اللہ. نماز پڑھو ہر اختلاسی میں 5 نماز. حضور تو اڈا اختیار. مسند احمد دی حدیث طبرانی دے اندر موجود, مسند دے اندر 2 مرتبہ آئی, دیگر کتب دے اندر آئی. ایک شخص حاضر ہویا, انہیں عرض کی تھی حضور مسلمان نہ پر شرط نمازاں 2 پڑھنی آن. کہو سبحان اللہ. آج ساڑھوں کوئی آکے کہے جی مسلمان ہونا سی نماز نہیں پڑھنی, اسی ایک کم آنگے مسلمان ہو جا, پر نماز تے بڑی وڈی گالے, نماز دا دی ایک رکعت بھی وڈی گالے, اسی نماز ایک سجدے دی بھی تینوں ضمانت نہیں دے سکتے. پوری دنیا دے علماء مل کے نہیں ضمانت دے سکتے. انہیں عرض کی تھی حضور میں 2 نمازہ پڑھاں گا 24 گھنٹیاں دے اندر. فقابل ذالک منہ, حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوسرے 5 پڑھن کے تو 2 پڑھی جا تینوں ثواب برابر نصیب ہو جائے. کہو سبحان اللہ. یا رب
یا رسول ثابت ہو گیا میرے مصطفیٰ کریم علیہ السلام رب دی فرض کیتی ہوئی چیز دے اندر بھی اپنا اختیار استعمال فرما. دو نمازاں پڑھ دوسرے پنج پڑھن. کون پنج پڑھے؟ فرمایا میں مصطفیٰ بھی پنج پڑھا, میرا یار غار بھی پنج پڑھے, علی المرتضیٰ بھی پنج پڑھے. کسے نو چھوٹ نہیں, آجا اپنا اختیار استعمال کرنا. تو دو پڑھی یا تیری پنجے کامل ہوں دیاں چلی. ثابت ہویا حضور صلی اللہ علیہ وسلم مختار ہے. یہ ہن بولنا ہے تسا نہیں تو پھر میں آپ دوسرے پاسے ٹور جاؤں گا جی میں کل رات پڑھا ہویا صاحب دس رہے سے پھر علیمہ دی ڈاچی ٹور نہیں پائے گی نا جی. آپا پروگرام تے کرنا ہے جدھر ٹور پیا پھر ادھر ٹور لائیں گے. کہو سبحان اللہ. کی ثابت ہویا حضور صلی اللہ علیہ وسلم کی نے مختارے بولو مختارے کل. اگلی حدیث لو یہ گن دے دیا جی میں حدیثاں کی نہیں پڑھنا توڑے تک پہنچ دیا کہ نہیں. حالے میں جڑی آیت پڑھی میں ان دی تشریح نہیں گیا کیونکہ وقت ہوندے واسے الگ سی, لیکن میں اپنے وقت دے اندر عرض کردہ جاواں. اگلی چیز آ گئی, حضور تواڈی امت تے 5 نمازاں فرض شب معراج فرض کیتیاں اور 5 نمازاں اپنے اپنے وقت دے اندر فرض نے. ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا. 5 نمازاں پڑھو, جدو نماز دا وقت آئے گا تسی اس وقت دے اندر وہ نماز اوتھے ادا کرنی. جدو وقت گزر گیا نماز قضا ہو گئی, جدو وقت نہیں آیا وہ نماز شروع نہیں ہوئی. جدو وقت آ کے گزر جائے تیری نماز عند اللہ قضا شمار ہوئے گی. یہ اللہ دا اختیار ہے. قرآن دی آیت بول دی ہر نماز اپنے وقت دے اندر فرض ہے, لیکن میرے مصطفیٰ حج فرما رہے سن. کہو سبحان اللہ. اللہ سب نو نصیب فرما. آپ حج فرما رہے سن, آپ نے حج واسطے جدوں عرفات تو اگے چلایا فرمایا مزدلفے جا کے مغرب بھی پڑھو پاویں عشاء بھی پڑھو کٹھیاں, چاہے رات ادھی گزر جائے پر مغرب دی نماز تسا اوتھے جا کے ادا کرنی ہے. مغرب دی نماز اوتھے پڑھنی حضور قضا. فرمایا نہیں چاہے پچھلی رات اوتھے پہنچ مغرب دی نماز ادا کریں گا اللہ دے ہاں وقت دی نماز شمار. کہو سبحان اللہ. میں حدیثاں پڑھی جا رہے ہیں, میں کوئی تشریح نہیں نال کر رہا, آسان انداز کر رہا تاکہ زیادہ سے زیادہ میں اپنے موضوع تے گفتگو کر سکاں. کہو سبحان اللہ. نہ اللہ نے روکیا حضور ہے تو ایڈی ایڈی دوروں چارے حج کرنا ہے تجھے نمازیں ہی قضا کروان لگ دو. پر نہیں, اللہ نے پہلے آرڈر دیتا ہے وما آتاکم الرسول فخذوہ, جو میرے نبی دے رہے ہیں او لو, اے دین ہے. وما نہاکم عنہ فانتہوا, جتھوں منع کر دینے اتھوں رک جاؤ, او دین ہے. دین کسی الگ چیز دا نہیں, نام اگر نام ہے تے میرے مصطفیٰ دی زبان وچوں نکلے کلمات دا نام. اتھے جا کے پڑھو. 5 نمازاں مومن تے بالغ ہو گیا فرض ہو گیا 10 سال تو گے چل پیاں, بڑھاپا آ گیا نمازاں فرض نے. نمازاں فرض نے. امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماندے نے اس طرح دا 1 نہیں 2 نہیں 3 نہیں 9 مختلف افراد آئے جنہاں نماز دی کمی دی گل کی تھی, سرکار نے 9 بندیاں نو اجازت عطا فرمائی. ویسے جی اس دور وچ اسی آندے صاحب لگدا تے پھر آ جڑی مسجداں دی حالت ہے پھر اسی آندے بھی نہ ثواب بھی ملدا. پر اگلی گل تواڈے واسطے میں لطف دی کر دیاں, جنہاں نال سرکار نے وعدہ کیتا سی نا بھی 2 پڑھ لے 1 پڑھ لے انیاں پڑھ لے, حضرت فضالہ نو 2 نمازاں دی پابندی دا حکم دیتا دیگر نو, لیکن انہاں نال وعدہ کیتا ہے اجازت دیتی ہے. پر جدوں پھر نماز مصلی تے پڑھاون میرے مصطفیٰ تے پھر پیچھے کھڑے ہون نو دل کیندا نہیں کردا. پھر جس وقت انہاں نے چھٹی بھی لے لئی, ہون تواڈے واسطے نمازاں تے 2 فرض نے. انہاں کہ فرض تے 2 نے پر کریے کی عشق دی تے 1 رکعت بھی چھڈی نہیں جاتی. نمازاں انہاں اپنی مرضی نال 5 پڑھیاں, پر میرے مصطفیٰ نے رب دی فرض کیتی ہوئی عبادت دے اندر اپنا اختیار استعمال کر کے فرما دیتا لوگوں میں کوئی معمولی نہیں ڈاکیا بن کے نہیں آیا جو مولویاں نے لکھ دیتا تفسیران دے اندر کہ صرف پیغام پہنچانا سی اور کچھ نہیں. فرمایا مصطفیٰ کریم دی زبان دے وچوں نکلیا ہر جملہ اللہ تعالیٰ نے مومنہ دے واسطے قانون بنا دیتا. نماز دی ہی گل کر رہے ہیں, 5 نمازاں فرض, مرد عورت پڑھو 5, اللہ نے فرض کیتیاں نے کسی اور نہیں کیتیاں. لیکن کچھ خواتین دا معاملہ سامنے آیا,
فرمایا تواڈے مخصوص ایام نے رب نے تے فرض کیتیاں نے پوریاں، پر جدوں او دن تواڈے ہر مہینے آن نا نمازاں چھڑ دیو بغیر پڑھیو نمازاں دا ثواب نصیب ہو جائے گا۔ قیامت تک واسطے میرے مصطفیٰ نے اپنا اختیار استعمال کر دیتا ہے۔ نہ قرآن اچ منع کہ نماز نہ پڑھ، نہ اللہ دی کسی حدیث قدسی دے اندر ہے کہ نماز نہ پڑھ۔ عورتوں کیا جدو بچہ جنم دے لو 40 دن تک تو انہوں مصطفیٰ چھٹی عطا فرما رہے نے۔ عام مہینے دے اندر مخصوص ایام دے اندر نمازہ چھٹن دا مصطفیٰ کریم علیہ السلام نے اختیار استعمال کیتے۔ اے نماز بی بی پہلے پڑھتی ہے، ہون باقی دنہ چ نماز نہیں پڑھی، اگلے دنہ چ پھر پڑھے گی۔ اے جڑے درمیان چ نہیں پڑھی انہاں دی اجر چ کمی، ثواب چ کمی۔ فرمایا آپ دی مرضی نال تھوڑا چھڑ دیاں پیاں نے، میں مصطفیٰ نے اجازت عطا فرمایا۔ ثابت ہویا حضور صلی اللہ علیہ وسلم کی نے مختار ہے۔ جے دلیل کمزور ہے تو پھر میں نو دسو، تو پھر نہیں، جے اگر مضبوط لگ دی تو پھر ساتھ دیں دے جاؤ نا، کہو سبحان اللہ۔ حضور صلی اللہ علیہ وسلم کی نے مختار ہے۔ اگے چلو، میں گلہ نو چونکہ دور تک لے جانا چاہنا، میں کوشش کر رہے ہیں کہ تھوڑے وقت دے اندر میں زیادہ ورنہ ایک دو روایتاں دے پورا بیان لنگ جانا سی۔ اگے آجو روزے دی گل، مشہور روایت ہے، بس اشارے دے رہے ہیں۔ وہ آن والا جڑا آیا سی جڑا کہندے انی قد وقعتو علی امراتی، حضور روزہ رکھیا سی مقاربت کر بیٹھا، فرمایا روزہ توڑ لیا، حضور ٹوٹ گیا۔ سرکار نے فرمایا چل 60 روزے رکھ، حضور ایک تے نبھایا نہیں گیا، 60 کی تو نبھاواں گا۔ فرمایا 60 مسکینہ نو کھانا کھلا۔ عرض کی تھی حضور میرے تو وڈا مسکین ہور کون ہے؟ فرمایا غلام آزاد کر۔ عرض کی تھی حضور غلام کی میں آزاد کراں، میں تے خود غلامہ نالو بدتر حالت دے اندر رہنا، کھان پین دے اندر میں نے کچھ ملدا نہیں، میری گھریلو کیفیت انتہائی خراب ہے۔ سرکار نے نہیں فرمایا میرا کام سی دسنا، جو اللہ نے حکم دیتا پہنچا دیتا، عمل نہیں ہوندا تے تو جانتے تیرا رب جانے نہیں۔ سرکار نے فرمایا حالے جاوی نہ بیٹھ جا، چھڑ کے نہیں جانا، پتہ چلے گا سب نو حضور علیہ السلام نو اللہ نے مختار کل بنایا۔ فرمایا جانا نہیں، حضور بیٹھ گیا، گفتگو فرماندے رہے، صحابہ سندے رہے۔ اس تو بعد ایک آن والا آیا، انہیں ایک ٹوکری کھجوراں دی پھری سرکار دی خدمت پیش کی تھی۔ اور پھر اس تو بعد اگے کی ہویا؟ فرمایا سرکار نے او کتھے بھی اپنی جان تے ظلم کرنے والا پیچھے بیٹھ گیا سی نا، او کتھے؟ حضور میں حاضر۔ فرمایا اگے آ، حضور حکم فرمایا چک تے مدینہ طیبہ دے غریباں مسکینہ دے وچ کھجوراں تو تقسیم کر دے، کفارہ رب دے ہاں شمار ہو جائے۔ 3 صورتاں تو چوتھی صورت آ گئی، 3 شرعی صورتاں روزے ٹٹن دا کفارہ، یہ چوتھی صورت آ گئی۔ انہیں عرض کی تھی حضور غریباں چ ونڈنا ہے تے میرے تو وڈا غریب تے مدینے چ ہے ہی کوئی نہیں۔ سرکار یہ نہیں فرمایا تو کیڑے رولے لے کے بہ گیا، تینوں میں کھجوراں کولو دینا، تینوں گلاں بڑیاں آندیاں نے۔ ایک ایک گل کہی، ہر ایک دا جواب دیتی جا رہے ہیں، پر سرکار جان دے نے جڑا میرے در تے آیا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، آیا تے سائل بن کے نا، آپ دے سامنے کوئی بدماشی کرنے والا نہیں، کوئی افسری کرنے والا نہیں، آیا تے سائل بن کے آیا۔ افسوس ہویا ہے اس چیز نو گناہ سمجھا کہ سرکار نے روکیا سی، گناہ سمجھا نادم ہو کے آیا ہے۔ فرمایا کی گل ہے؟ حضور میرے تو وڈا غریب کوئی نہیں۔ سرکار نے فرمایا اطعم کا واطعم اہلک، آپ نے جملہ فرمایا تو کھا اپنے گھر والوں نو کھلا، آپ نے فرمایا کھاندا تو رہے گا، تیرے گھر والے کھاندے رہیں گے، اللہ دے ہاں تیرا پورا کفارہ شمار ہو جائے گا۔ اللہ یا نبی مرحبا۔ اور یہ تھے لطف لینا ہے اس گل دا کہ سرکار نے ایک گل فرمائی، آپ کھا اپنے گھر والوں کھوا، مگرو لان واسطے نہیں فرمایا۔ حدیثاں دے لفظ نے حتی بدت نواجزہو، اینا مسکرا کے سرکار نے فرمایا کہ مسکران دیا آپ دیا داڑا نظر آن لگ پہیا۔ کہو سبحان اللہ، اے ہی میرے مصطفیٰ نو اللہ نے مختار کل بنایا۔ اگے چلو، ایک پورا قبیلہ مسلمان ہویا جو ہے نا دی طرفوں، انہاں عرض کی تھی حضور ساڑھی ایک شرط ہے پورے قبیلے دی مسلمان ہون دی۔ فرمایا کی؟ انہاں کے شرط ہے کہ اسی صدقہ بھی نہیں دینا، تو ساں زکاة فرض کی تھی، اسی صدقہ بھی نہیں دینا،
تے اساں جہاد بھی نہیں کرنا. جہاد اللہ دا امر ہے. جاہدو وجاہدو فی اللہ، اللہ دی راہ دے اندر، وفی سبیل اللہ، اللہ دی راہ دے اندر جگہ جگہ تے حکم ہے جہاد کرو جہاد کرو جہاد کرو جہاد کرو. صدقہ دیو واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، نماز نال زکات دا حکم ہے. انہاں کیا نہ سا اے کرنا تے نہ او کرنا. ہون فرمایا نہ صدقہ دیو نہ زکات دیو نہ کوئی جہاد کرو، بس آؤ میری خدمت دے اندر حاضر ہو جا. فرمایا جا اپنے سارے قبیلے والے انہوں لے کے آ جاؤ. سارا قبیلہ آیا انہاں دو شرطاں دے ہوتے، انہاں دو شرطاں تے نہ تو زکات دے پورا قبیلہ تے نہ جہاد کرو. ساڑھے تے حالات جیسے مرضی آ جان، تو انہوں تلوار اٹھان دی ضرورت نہیں، تو انہوں اللہ مجرم تے گناہگار شمار نہیں کرے گا. لہٰذا جو مرضی کرو. دوما عبادتاں دی معافی دیتی، او آئے مسلمان ہو گئے. کچھ صحابہ کہنے لگے حضور انہوں نے کیا اسا صدقہ بھی نہیں دینا جہاد بھی نہیں کرنا، انہوں نے جہاد دے لطف دا ہی نہیں پتا. آئے ہائے ہائے جہاد صرف اے نہ ویکھو خون بہ رہا ہے اعضاء کٹ رہے ہیں یہ ہو رہا وہ رہا، نہیں. جہاد دا لطف ہے. سرکار نے فرمایا ان الجنت تحت ظلال السیوف، جنت اللہ نے تلواراں دیاں چھاواں دے تھلے رکھ دیتی ہے. جڑا جنت دے اندر جانا چاہتا ہے اس دے واسطے آسانی ہے، اس دے واسطے کرم نوازی میرے مصطفیٰ کریم علیہ السلام دی. انہوں نے عرض کی تھی حضور ایک کہیں نے بھی اسی صدقہ بھی نہیں دینا تو جہاد بھی نہیں کرنا، تو تسی بھی فرماتا ٹھیک ہے نہ لوگوں تے نہ چیزاں دے حقائق دا پتہ نہیں. سرکار نے فرمایا خاموش ہو جاؤ. آئے ہائے خاموش ہو جاؤ. حضور کی سرکار نے خود جملہ بولیا انہوں کچھ وقت ساڑھے کول گزارن دیو. حتیٰ یتصدقون ویجاہدون، اے اپنے آپ جیبہ جو کڑ کڑ کے پیسے بھی دیا کرن گے نالے جہاد بھی کرے آگے. کہو سبحان اللہ. لیکن مختار کل دے طور تے سرکار نے اپنا اختیار استعمال کیتا. تو انہوں صدقہ بھی معاف، تو انہوں جہاد بھی. بولو مصطفیٰ کریم اللہ تعالیٰ نے کی بنایا؟ مختار اچھی بولو مختار کل بنا دیتا ہے. مسئلہ سمجھ آ رہے ہیں؟ اگے لو اگلی حدیث لو، ایک کل دا بھی کفارہ ہو رہا ہے. بیت اللہ شریف موقع بنیا. قرآن پاک نے پوری دنیا دے واسطے کو اسلوب دیتا ہے ہر مومن دے واسطے. اے ہو رہے تو بیت اللہ شریف جامع ہے، اللہ تعالیٰ سب نو حاضری نصیب فرما. جدو کعبۃ اللہ دا طواف کریے ویچ 3 چکر رمل دے بھی ہوندے ہیں. 3 چکر، پہلے 3 چکر بازو پھیلا کے مضبوط جسم دے نال، پتہ چلے کہ بھی بڑا بہادر بندہ ہے طاقتور ہے. ان دے گرد چکر لاؤ. ادھروں اللہ نے فرمایا وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا، زمین تے اکڑ کے نہ چل. تو اکڑ کے چلنے گا لن تخرق الارض، زمین نو پھاڑ نہیں سکتا. تیرے سینہ تانن نہ لن تبلغ الجبال، پہاڑاں دی بلندی تک تو پہنچ نہیں سکتا. نہ زمین پھاڑ سکنے نہ پہاڑاں تک پہنچ سکنے. پھر اکڑتا کس گلو ہے؟ زمین تے اکڑ کے نہ چل. تیرا اکڑ کے چلنا ناجائز اور حرام ہے. لیکن جدوں مکے دے کافران نے قضا عمرہ مسلمان جڑا کرنا ہے سن سرکار دے صحابہ سفر دی وجہ نال تھکاوٹ سی اور جسم کمزور سن نڈھال سن بیت اللہ دا طواف کر رہے سن. انہاں کیا یار اے ساڑے نال لڑنا چاہتے سی، اسی تے دھوکے چ رہ گئے. ایڈے کمزور بندے نال جنگ کر کے اسی اونج پار کر دیندے، انہاں کول تے پیر رکھن دی طاقت نہیں. میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا اللہ نو زمین کے اکڑ کے چلنا تے پسند نہیں، پر میرے صحابہ ذرا سینہ تان کے چل کے کہو سبحان اللہ. ذرا سینہ تان کے رمل کرو. رمل دا اصلی مطالبہ، رمل دے حکم دا اصلی مطلب اور مطالبہ ہے کہ تیرے بازو ہلدے ہون، تیرے لتاں دے اندر مضبوطی نظر آئے. تکبر غرور ہو رہے مصطفیٰ دے حکم دے عمل کرنا. اللہ یا رسول یا سامعین ذی وقار، صحابہ اکرام نے عمل کیتا. بولو صحابہ اکرام نے عمل. کافر سن سامنے، اگلا سال 2 سال گزرے انہوں کٹ کے باہر ماریا، کم ختم ہو گیا، کافر رہا ہی کوئی نہیں. ہون چاہیے سی کہ وہ حکم ختم ہو جاندہ جڑا کفار نو متاثر کرنے واسطے مرعوب کرنے واسطے سی، وہ آرڈر ہون کینسل ہو جاندہ. لیکن مصطفیٰ دی زبان وچوں نکلیا، فرمایا قیامت تک واسطے قانون بن گیا. بولو اللہ نے سرکار نے کی بنایا؟ مختار ہے. اگے چلو اگلی حدیث لو سنا دیں.
माशाअल्लाह ज़ौक बनता जा रहा। ये तो दूसरे कहिंदे ने ना, जदों फिर असीं दाद नहीं देंदे तो फिर बोलण वाले आ जांदे ने शेरो शायरी वाले पासे, फिर दूसरे कहिंदे ने जी ये तो शेरो शायरी करदे, इन्हां नूं की पता कुरान हदीस की हुंदा। कोई थोड़ा जिहा पुठे राह ते लाण ते अपना भी किरदार है, लेकिन जे अपने आप नूं गुफ्तार ते किरदार मुस्तफा करीम दे इख्तियारात दे अंदर लै जाइए, इत्थे भी रहमतां ने ते उत्थे भी बरकतां। नबी करीम रऊफ़ुर रहीम सल्लल्लाहु अलैहि वसल्लम अगला फरमान लो, अल्लाह ताला ने इरशाद फरमाया, सुनो, इन्नमा हर्रमा अलैकुमुल मैतता वद्दमा वलहमल खिंजीर। ऐ मुसलमानों, तुहाडे ते हराम है, इन्नमा हर्रमा अलैकुमुल मैतता, मुर्दार मर जाए जानवर हराम है, और वद्दमा दमे मसफूह तुहाडे ते हराम है, नहीं तुसी इस्तेमाल कर सकते, नहीं तुसी उसनों अपने अमल और अपने खान और पीन के अंदर ले आ सकते, अल्लाह ने हराम कर दिता है। लेकिन सरकार ने फरमाया, सुन लो सहाबा इकराम, इन्नी उहिल्ल लकुम मैतता। कह दे सुभान अल्लाह। अरबी भी समझा करो, मैं अगे पहले गल की जी अरबी हदीस है, सरकार की जुबान चो निकले हुए जुमले ने, समझ आवे ना आवे पर इन्नी तो समझ ना, सरकार की जुबान बोली जा रही। उची कहो जरा सुभान अल्लाह। पर मैं इन्नमा, मैं खुद मुस्तफा, उहिल्ल लकुम मैततान, अल्लाह ने फरमाया मुर्दार हराम, सरकार ने फरमाया मैं मुस्तफा तुहाडे वास्ते दो मुर्दार हलाल फरमा रहा। दो मुर्दार हलाल ने, अल्लाह ने फरमाया कुल मुर्दार हराम। सरकार दा इख्तियार साबित किया, हुजूर फरमा रहे ने मैं तुहाडे वास्ते दो मुर्दार हलाल कर रहा। हुजूर केड़े? फरमाया एक मछली। आए हाय, जे खांदे जे ते कहो सुभान अल्लाह। अगे सर्दियां पूरियां चलनियां ने, इत्थे जनाब फट्टे लग जाने ते कई कमाइयां कर करके ते अपने फट्टे बना लैणगे, ते फिर मनना पैगा जे कुरान ते अमल करिए ते फिर मच्छियां वालियां नूं तो कारोबार नहीं करना चाहिए। लेकिन सरकार ने फरमाया मैं दो मुर्दार हलाल कर रहा। एक मछली तुहाडे वास्ते हलाल है, मरी भी होवे, अगर पानी के अंदर मरी मिल गई वो मछली भी तेरे वास्ते हलाल है। जब तक अपनी सिमत नहीं बदलती, उसके अंदर कोई ताफुन पैदा नहीं होता, उस वक्त तक तुहाडे ते मछली हलाल है। और दूसरा वो परिंदा जिहड़ा टिड्डी की सूरत के अंदर हुंदा है, जिहड़े अजकल गौलां दे गौल आंदे ने, उंज नहीं मारते, पिंडा वाले लोग डंडा फड़ के मारते ने, वो गिरता है मर जाए, वो परिंदा गिर के मर जाए, पर मैं इनू भी खा लै, मैं मुस्तफा तेरे वास्ते भी हलाल फरमा रहा। कहो सुभान अल्लाह। वो तो नहीं लभदा, लेकिन मच्छी तो हर जगह ते लभदी ना, जदों खावे उदों मन लिया कर अल्लाह ताला ने मेरे मुस्तफा नू की बनाया, मुख्तार है। अल्लाह ने फरमाया तुहाडे ते खून हराम, खून हराम। सरकार ने फरमाया उहिल्ल लकुम दमान, मैं मुस्तफा तुहाडे ते दो खून भी हलाल फरमा रहा। खून नू मुंह ला ले, डीक ला ले, हराम है, इनका जवाब देना पेगा। मुजरिम है, गुनाहगार है, लेकिन सरकार फरमाया मैं दो खून तुहाडे ते हलाल करार दे रहा। हुजूर केड़े? फरमाया एक कलेजी हलाल कर रहे हैं, एक तिली हलाल फरमा रहे। कहो सुभान अल्लाह। मैं अगे कह जो ढिले पै गए तो असी फिर बीबी हलीमा ले जाना, और किधरे नहीं जाना। काम वैसे वो भी बड़ा स्वादी चंगा, कोई गलत नहीं है, लेकिन मैंने मतलब है कि मौजू तो हटना ना पवे, दाज जरा देंदे रहो। कहो सुभान अल्लाह। सरकार ने फरमाया दो खून, कलेजी भी खून है, रख दे, खून निकलता रहेगा, निकलता रहेगा, निकलता रहेगा, जब तक उसके अंदर जान है, यानी उसके अंदर तरी है, उस वक्त तक खून निकलता रहेगा। जमया होया खून है, तिले भी जमया होया खून है। फरमाया अल्लाह ने इन्नमा हर्रमा अलैकुमुल मैतता वद्दम, तेरे ते खून हराम। मुस्तफा फरमा दे बाकी सारे हराम, तिली और कलेजी मैं मुस्तफा अपने इख्तियार इस्तेमाल करके तेरे वास्ते हलाल फरमा रहा। साबित होया अल्लाह ने मेरे मुस्तफा नू की बनाया, मुख्तार है। अगे चलिए, नबी करीम रऊफ़ुर रहीम खत्मुल मुरसलीन सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने इरशाद फरमाया, मेरे उम्मतियों जेड़ा जन्नत जाना चाहता है और जन्नत दी नेमतां तो लुत्फ अंदोज होना चाहता है, और जन्नत के अंदर जो अल्लाह ताला ने करम नवाजी करनी है कि हर मोमिन वास्ते सोना मुबाह है, वो दुनिया ते समझे कि उनके वास्ते सोना इस्तेमाल करना हराम है। सोना इस्तेमाल करना मेरी उम्मत के मर्दां दे उत्ते
اللہ نے حرام کر دیتا ہے پر اختیار ویکھ میرے مصطفیٰ دا جدوں سراقہ ہجرت دی رات مصطفیٰ کریم نو پکڑن واسطے آئے جدوں ویکھیا کہ میں ہن پکڑ کے لے جاتے نہیں سکدا حالات ایسے بن گئے نے کہ میں کلمہ طیبہ پڑھ رہا ہاں لیکن دل وچ مال 100 سرخ اونٹ جڑا اعلان ہویا سی مکے کہ مصطفیٰ نو پکڑ کے جو لے آئے گا 100 سرخ اونٹ دیاں گا ہن او میرا انعام تے رہ گیا سرکار نے بجھیا دل ویکھیا پر میں مکے والےاں دا انعام تیرے اگے کی چیز ہے میں تے ویکھدا پیا کسرا ایران دے کنگن تیرے بازواں وچ پائے کہہ دیو سبحان اللہ کسرا ایران دے کنگن جڑے اپنے ہاتھ تو لے کے اپنے کنڈیاں تک انہیں سونے دے پائے ہوندے سن ہر مومن واسطے سونا حرام ہے پر سراقہ میں مصطفیٰ تیرے واسطے چھوٹا جہا سونا نہیں پوری باں سونے دی بھر لے حلال جے سمجھ آگی تو کہہ دیو سبحان اللہ اس حدیث تو کی پتہ چلیا جدو حضرت عمر فاروق رضی اللہ عنہ دے دور دے اندر پھر وہ ہویا انہوں نے پھر پوائے جدو انہوں پہنائے تو پہنا کے کہن لگے عشق دی گل ہے سراقہ کئیاں نے اعتراض کیتا جنہوں پتہ نہیں سی کیونکہ ہجرت دی رات گل سی نا کئیاں اعتراض کیتا ایک ہی کام ہو رہا سونا مصطفیٰ کریم نے حرام کیتا ہے تے انہوں سونا پہنایا جا رہے ہیں حضرت عمر نے فرمایا البسک اللہ و رسولہ اوے پا لے پہن لے میں نہیں تینوں پہنا رہا اللہ اور اس دے رسول ہی تینوں پہنا رہا کہو سبحان اللہ ثابت ہویا اللہ نے حضور صلی اللہ علیہ وسلم نے کی بنایا مختار اگے چلو اگلی حدیث نبی کریم رؤوف الرحیم ختم المرسلین صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے اور آپ دی خدمت طیبہ طاہرہ دے اندر یار غار سیدنا ابو بکر صدیق رضی اللہ سرکار نے بیان کر دیاں دریائے رحمت جوش دے اندر آیا ارشاد فرمایا اللہ تعالیٰ قیامت والے دن 4 لاکھ بندیاں کنیاں نو بولو کنیاں نو 4 لاکھ بندیاں نو اللہ نے میرے نال وعدہ کیتا ہے جملہ قابل غور ہے سیانے حضرات سمجھنا فرمایا اللہ نے میرے نال وعدہ کر لیا ہے ان اللہ وعدنی اللہ میرے نال وعدہ فرما چکیا کہ میرے غلامہ وچوں 4 لاکھ بندے نو بغیر حساب تو جنت وچ داخلہ کہو سبحان اللہ میں کہا لفظاں تے غور رکھنا ہے اللہ نے وعدہ فرمایا اللہ نے کی کیتا ہے یار غار حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ کہنے لگے زدنا یا رسول اللہ زدنا آئے حضور تعداد تھوڑی ہے زدنا ہمیں بڑھا دیں ساڑھی تعداد ودا دیو ان پچھلا جملہ جدھر میں کیا توجہ کرنی لفظ وعدہ کر لیا تو جواب تے ہونا چاہیے دا سی نا ابو بکر ہون میں کراں کی اصلے جو وعدہ ہو چکے ہیں وعدہ ہو چکے ہیں ہون میں اگے کی کراں پہلے گل ہوندی وعدہ پکا نہ ہوندا تے میں پھر کوئی کردا ہون تے وعدہ ہو گیا ہے سرکار نے فرمایا وعدہ تے ہویا ہے پر اللہ نے اگلے وعدیاں دا بھی مختار کل بنا اچھا پھر یار غار دا بھی عشق ویکھو میں پوری ذمہ داری نہ عرض کر رہا جدو سرکار نے گل ارشاد فرمائی کہ 4 لاکھ بندہ بغیر حساب تو اللہ جنت داخل فرمائے گا اس وقت جڑے سرکار دی خدمت دے اندر صحابہ حاضر سن جن نے کلمہ پڑھ چکے سن حالے انہاں دی ٹوٹل تعداد انہاں دی بیویاں دی بچیاں دی ساریاں دی ملا کے بھی 1 لاکھ نہیں سی بن دی ہائے جدوں دی گالے ادوں حالے لاکھ نہیں ہوئی تے سرکار نے تکیا 4 لاکھ نال وعدہ ہو گیا ہے تے یارے غار کہہ رہے نے سونیا اور ودا ثابت ہویا جے مصطفیٰ دی نکاح کرم اتنی زیادہ ہے تو آپ دی خدمت وچ رہن والے یارے غار دی نکاح دا عالم ہے اور اج تے پاویں اسی تھوڑے ہاں پر مصطفیٰ دے غلاماں دا وقت کو رکن والا آقا دے غلاماں دا اسی طرح مقام اور مرتبہ آئے گا غلام آندے جان گے مسلمان ہندے جان گے کلمہ پڑھتے جان گے آندے جان گے اور سانو آج نہ ویکھو ساڈا آن والا کل ویکھو اللہ آمد مصطفیٰ آمد مصطفیٰ کیسا عشق دکھایا یار غار
सवाल तो बनता सी पहला अबू बकर सिद्दीक तू की कहंदा पिया सरकार फरमा दे हाले तो तुसी आप लख नहीं होए बाल बच्चे पा के सज्जे खब्बे बद्दू पा के शहरी पा के सारे मिला के तुसी लख नहीं बनते मैं तो 4 लाख की गल करना ते इन्नियां तो 4 लाख होण लग्या भी बड़े साल लगने ने तो तू एवें ही कही जाना बंदा कोई सोच के गल कर लैंदा है ये तो होना चाहिए एक बंदा उनकी तनख्वाह 10,000 है तुसी उन्होंने कहते 50,000 चुक 50,000 तेरी तो जो हुण कवे नहीं थोड़े जे होर दो तुसीं कहना भी चंगा बंदा तेनू मैं 10 देंदा तो फिर चंगा सा मैं तेनू 50 देंदा पिया तू उस तो भी अगां आंदा पिया कोई गल करन वाली आ सरकार ने जदों ये गल फरमाई यारे गार ने क्या जिद ना या रसूलल्लाह हमें बढ़ा दें ए थोड़े ने हुजूर और बढ़ाओ लेकिन सरकार ने जवाब नहीं दिता दूसरा मुहज़्ज़ब तरीन जवाब ये बनता सी भी वादा हो गया इन्नल्लाह ला युखलिफुल कुरान कहता है अल्लाह अपने वादे के खिलाफ नहीं करता पर मुस्तफा नूं नाल इख्तियार दिता है सोनिया ओ वादा पक्का अगा जिन्ना कहंदे जाओगे लब तुहाडे हिलदे जाणगे तादाद मैं बढ़ांदा चला जावांगा सरकारे दो आलम अलैहिस्सलातु वस्सलाम ने फिर आखिरकार एक ही इरशाद फरमाया एक ही बात इरशाद फरमा दी थी यारे गार कयामत वाला दिन होएगा कयामत वाला दिन है फहा कजा हसा यदई है सरकार ने इंज करके हाथ फैलाए फरमाया अल्लाह ताला अपने यदे कुदरत के अंदर इस तरह मेरे गुलामां नूं लिया के जन्नत दे दाखिला कहो सुभान अल्लाह अच्छा ए गल तुहाडे सियाणियां दे बड़ी सोचण वाली थोड़ा जिहा हदीस दे अंदर गौर भी करना है ए जिहड़ी गल सरकार ने पहले फरमा दी थी कि अल्लाह ताला ने मेरे नाल वादा कर लिया 4 लाख का हुण इस तो अगे इस पूरी गुफ्तगू दे दौरान ना कुरान दी कोई आयत बोलदी ना हदीस बोलदी ना किसी मुफक्किर दा कौल बोलदा है ना किसी मुहद्दिस दा ना मुजतहिद दा ना किसी मुनकिर दा ना किसी मुनकिर दा कौल नहीं बोलदा कि सरकार दी और यारे गार दी गल हो रही इस गुफ्तगू दे दौरान जिबरील हाजिर होए आए हाय अगर जिबरील आंदे ते कहंदे अल्लाह ने भेजा है तो फिर गल समझी जाती होर लेकिन ना जिबरील आए ना वही नाज़िल हुई लेकिन मुस्तफा ने अज खुद ही क्या कयामत वाले दिन अल्लाह इंज फरमाया सोनिया किवें क्या और मैं कहंदा मैं जाना पूरा रब फरमादा चलिया कहो सुभान अल्लाह जे लुत्फ नहीं आया तो फिर आप हुणे बंद कर देने पौना घंटा तो हो गया कहो सुभान अल्लाह अगे देखो हजरत उमरे फारूक रजी अल्लाह कहने लगे दाना या अबू बकर अबू बकर सानू छाड़ दिओ कोई ना कोई काम नेकियां करन जोगा रहन दिओ तुसी एवें कहंदे जाओगे सोना वधांदा जाएगा लोकां काम छड़ देना नेकियां दा लोगां नेकियां नहीं करनियां हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह नु कहने लगे उमर मैं कहंदा जावां सोना वधांदा जा तेरा जानदा ही की है हाय तेरा की बिगड़दा मैं कही जावां सोना वधाई जावे लफज वेखो जिद ना सोनिया तुसी वधाओ हाय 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 जे गल दी समझ आ गई तो कहो सुभान अल्लाह ए नहीं क्या सोनिया अल्लाह कोलों दुआ करो अल्लाह कोलों दुआ करो कि सानू बढ़ा देवे ए नहीं फरमाया बल्कि ए अर्ज की थी हुजूर जिद ना फेल अमर है वाहिद मुज़क्कर मुखातिब है सरकार नु अमर बतौर अर्ज कीता है सोनिया तुसी बताओ सोनिया तुसी इजाफा फरमाओ एदा मतलब है निकलिया यारे गार सरकार नु कहंदे पैने ते मुख्तारे कुल समझ के कहंदे कहो सुभान अल्लाह फरूकाबाद वाले मुबारक होवे जेड़ा तुसा मौजू रखिया यारे गार दा अकीदा ही होई हुजूर नु मुख्तारे कुल समझ के अर्ज कर दे जा हजरत उमर ने क्या अबू बकर तुसा ते गल कह ली शायद क्योंकि जे हजरत अबू बकर सिद्दीक दी निगाह अगे जा रही सी तो उस जगह तो हजरत उमर फारूक भी फैज लै रहे सन उन्होंने कहा को आने वाला ये ना समझे कि उमर साडा दुश्मन है ये ना कवे कि लोगों को जन्नत नहीं सी जान देंदा मेरा तो इस तो भी अगे अकीदा है सरकार दी उम्मत जिन्नी आ चुकी कयामत तक जिन्नी आएगी अल्लाह ताला चाहे 2 हाथ छड़ एक ही बरकत वाली लप पावे तो सारे ही जन्नत के अंदर पहुंच जाए
کہو سبحان اللہ. پر ان دے وچ حضرت عمر فاروق دا بھی عقیدہ ہے اللہ نے وہی نہیں کیتی سونا کہے گا تے ایک وچ بھی جا سکتا سونا کہے گا ایک لپ تے ایک دے وچ بھی حضور دی ساری امت جنت دے اندر جا سکتی. یعنی حضرت عمر فاروق دا اعتراض پر اس دی گہرائی جائیے تے رزلٹ ہونا دا بھی یہی نکلتا ہے کہ حضرت عمر بھی سرکار نو مختار کل. پھر کہو سبحان اللہ. اگے چلیے. نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا شرف المصطفیٰ دے اندر امام ابو سعد الخرقوشی رحمت اللہ علیہ بیان فرما دیں قیامت والا دن ہوئے گا. قیامت والا دن اللہ تعالیٰ دا ممبر عرش جس سے وَهُوَ رب العرش العظیم کما یلیق بشانہ ہی جس طرح اللہ دی شان دے لائے کہ اللہ تعالیٰ جلوہ گر ہوئے گا. اللہ تعالیٰ دے دائیں اور بائیں دو طرف یعنی عرش دے دو طرف دو ممبر لگن گے. انہاں دوواں تے خود سرکار فرما رہے نے انہاں دوواں ممبرہ تے دو شخص ظاہر ہون گے. ایک دائیں طرف والا بولے گا اور کہے گا سن لو یا معاشر الجمع یا اہل الجمیع. کئی روایات دے اندر لفظ کہ اے دنیا والے ہو جنہیں معاشر دے اندر جمع ہو من عرفنی فقد عرفنی من لم یعرفنی انا رضوان خازن الجنہ. جڑا تواڈے سارے چوں مینوں پہچان دے او پہچان دے جڑا نہیں پہچان دا اچھی طرح پہچان لو میں جنت دا دروگا رضوان ہاں. اچھا اے جملہ بھی سیانے ہو غور کرنا کہ من عرفنی فقد عرفنی جڑا مینوں پہچان دا ہے وہ پہچان دا ہے. جبریل آندے رہے باقی فرشتے آندے رہے رضوان تسی تے آئے نہیں تو انہوں اتھے جانے گا کون تو انہوں کسے ویکھیا نہیں کسے پرکھیا نہیں تسی کہیں من عرفنی فقد عرفنی جڑا مینوں پہچان دا ہے یقیناً مینوں پہچان دا ہے. ان دا مطلب کی فرشتے دا جواب ایک کوئی ہے ایتھے سارے تواڈے ورگے تھوڑے بیٹھے جڑے مینوں جان دے ہی نہیں جنہوں نے میرا پتہ ہی نہیں. کوئی 92 تے بھی تے آندے ہوندے نے نا اونج لنگ جاؤ نہ کوئی پہچانے پر کوئی 92 تے بھی آندے نے کوئی 92 تے ویکھ بھی تے لیندے نے نا انہاں نو پھر لنگ دے بھی پتہ لگ جاندا ہے. سامعین عزیز وقار انہاں نے ایک گل جڑی کہی ہے من عرفنی فقد عرفنی جڑا مینوں پہچاندا ہے یقیناً پہچاندا ہے. اے دا مطلب انہاں نے ایک ہوئی واضح کیتا ہے او سارے اکو برابر نہیں کوئی جانے نہ جانے مصطفیٰ تے مینوں جان دے او تے مینوں پہچان دے نے تے جڑا نہیں پہچاندا انہوں تعارف میں کروانا. کی تواڈا تعارف کہنے لگے میں رضوان ہاں جنت دا دروگا. اللہ تعالیٰ نے مینوں حکم دیتا ان اللہ امرانی ان اسلم مفاتیح الجنت الى رسول اللہ. اللہ نے مینوں جنتیاں چابیاں دیتیاں نے تے حکم دیتا ہے اے رضوان جنت دے دروگے چابیاں چک دے میرے مصطفیٰ دی خدمت دے اندر پیش کر. کہہ دیو سبحان اللہ. چابیاں اٹھا اور آقا دی خدمت دے اندر پیش کر دے. مصطفیٰ مالک و مختار و جنو جمیں توڑا دل کر دے جنت داخل ہے. مینوں حکم دیتا ہے اللہ نے. لیکن اگلی گل سن لو گل ختم نہیں ہوئی. اگلی گل کی گل ہے کہنے لگے گل ہے وے اللہ نے حکم دیتا چابیاں سرکار نو دے تے جے مل جان تے ساڈا کام نہ بن جائے. جڑے غلامہ تے ادو اختیار استعمال کر رہے اور ان دے اندر ایک بنیاد ہے گہرائی ہے وہ سوچن والی ہے اللہ دا حکم ہو رہے پر سرکار نے اختیار استعمال کیتا ہی اتھے جتھے امت واسطے آسانی پیدا کرنے. اے ہوئی اختیارات دے استعمال دی بنیاد جن دے واسطے آسانی پیدا کرنی اتھے اپنی ذات واسطے نہیں امت دے واسطے. حضور صلی اللہ علیہ وسلم دے بارے چ اللہ نے میں نے فرمایا چابیاں دے دیو جنت دیاں. پر گل ہے کہ جدوں میں سرکار نو چابیاں پیش کرنے لگا جنت دیاں حضور ہے جنت دیاں چابیاں اللہ نے حکم دیتا ہے قبول فرماؤ. سرکار نے لیاں ہی نہیں. سرکار نے ان دل ڈہ گیا نا لے لینے تے چنگا سی چابیاں پھڑیاں ہی نہیں تے ہن اگے کوئی کام خراب ہی نہ ہو جائے. انہاں کہا دنیا والے ہو سن لو سرکار نے چابیاں نہیں پکڑیاں مینوں حکم دیتا ہے. آئے ہائے ہائے اوے رضوان جنت دا دروگا بھی گل کر رہا تے مینوں سرکار نے حکم دیتا ہے. اے دا مطلب ہے عرشی فرشی سارے میرے مصطفیٰ دی غلامی کر دے.
मैनू सरकार ने हुक्म दिता है। तो मुल्ला नू पुछ ना लईए शिरक तो नहीं बनता, क्योंकि हुणे उन्हें जुमला बोलिया मैनू अल्लाह ने हुक्म दिता, अगे कह रहे हैं मुस्तफा ने हुक्म दिता है। पहला जुमला अल्लाह ने हुक्म दिता है, हुण कहंदे ने आका ने हुक्म दिता है। जेड़ा काम अल्लाह करे उही बंदा करे, फिर शिरक तो बनता है ना। हुण सरकार इत्थे फतवा लो भला की बनता है। मैं क्या तू फतवे पिछे रख लेंगा, पर गुलामा ने मुस्तफा नू पुछेगा तो असी कहांगे तो इक्को ही गल कहांगे, और जन्नत जावांगे ना जदों, फरिश्ते सानू मरहबा कहणगे, फरिश्ते सानू मरहबा कहणगे। पर कदों? सोने दे नाल वेख के, सोने दे, और कोई कदर नहीं, कोई कीमत नहीं भी तुसी भी सोने दे गुलाम हो। फरिश्ते कहणगे असी भी सोने दे गुलाम। सरकार ने चाबियां नहीं लईयां। अच्छा फिर न क्या सरकारे दो आलम अलैहिस्सलाम ने मैनू हुक्म दिता है, चाबियां उठा, चाबियां उठा। अन उसल्लिमा मफाती हल जन्नता इला अबी बकरिन व उमरा। फरमाया रिजवान चाबियां उठा और उठा के ले जा यारे गार अबू बकर सिद्दीक दे कोल ते फारूक आजम दे कोल, और उन्होंने जाके कह दे, उन्होंने जाके ऐलान कर दे, अबू बकर और उमर जेड़ा बंदा तुहाडे नाल मोहब्बत करता है, चाबियां पकड़ो, जन्नत खोलो, नो जन्नत ही दाखिल करो। अल्लाह या रसूल, या रसूल, हक चाह, चाबियां उठाओ और जन्नत का दरवाजा खोलो। और जेड़ा जेड़ा बंदा तुहाडे नाल मोहब्बत करदा है, उमरे फारूक नाल मोहब्बत करदा है, नाल फरमाया उम्मुल मोमिनीन आयशा सिद्दीका नाल मोहब्बत करदा है, उन्हां सारियां नूं जन्नत विच दाखिल फरमा छड्डो। ते मैं चाबियां इन्हां दोवां हस्तियां दी खिदमत दे अंदर पेश कर गया। बयान खत्म। मेरा थोड़ा जिहा रह गया, मेरा रह गया थोड़ा जिहा, उन्हां दा खत्म। दूसरी तरफ वाले बोले जेड़े अरश के दूसरे पासे मैंबर लग्या, हुण उन्हां दा टाइम शुरू, बहुते मुकर्रर हुण फिर हिसाब दा टाइम हुंदा है ना जी। कल तुहाडा भी होना हिसाब दा ही। आंदे ने दो खतीब ने कल, दूसरे खतीब साहब उन्हें कहा भी हुण मेरे लिए तवज्जो करो, की गल है जनाब? उन्हें कहा गल मेरी भी वो ही है, मन आरफनी फकद आरफनी मन लम यारिफनी अना मालिकुन खासिनुन नार। जेड़ा मैनू पहचानदा है वो तो पहचानदा है, पर जेड़ा नहीं पहचानदा अच्छी तरह पहचान ले। मामूली बंदा नहीं तो मामूली होवे भी किवें, जिंदा मिंबर रब दे अर्श दे नाल लग्या हो। उन्हें क्या सुन लो, मेरा नाम है मालिक, जहन्नम दा दरोगा मैं। तुसी भी फरमाओ जनाब की कहिंदे हो? जुमला उन्हां भी वो बोलिया, अल्लाह ने मैनू हुक्म दिता है जहन्नम दियां चाबियां चुक दे मुस्तफा दी खिदमत पेश कर दे। और जदों मैं सरकार नू चाबियां पेश कीतियां ने, सरकार ने चाबियां कबूल नहीं फरमाइयां, पर मैं ये भी उठा ते अबू बकर उमर नू दे दे, जेड़ा इन्हां नाल बुग़्ज़ करदा है, इन्हां नू कह दोज़ख खोलो ते बेईमान नू जहन्नम दे अंदर जेड़ा साडा अज दुनिया भौंके ते कवे अबू बकर नौज़ुबिल्लाह गासिब उन्हें बाग खा लिया। मैं क्या बेईमाना मुस्तफा दी ज़ुबान ते वे चाबियां देने दा वादा कर चुके ने, जेड़ा बुग़्ज़ रखेगा जहन्नम में जाएगा। सरकार फरमाया अबू बकर उमर और आयशा नाल जेड़ा कोई बुग़्ज़ रखदा है ओनू पकड़ ते दोज़ख दे अंदर दाखिल कर दो। मैं चाबियां अबू बकर नू पेश कर रहा, उमरे फारूक नू पेश कर रहा। कहो सुभान अल्लाह, उची कहो सुभान अल्लाह। की साबित होया? हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम नू अल्लाह ने की बनाया है? मुख्तारे लुत्फ आया तो एक बार फिर कह दो सुभान अल्लाह। अगे चलो, मैं इंदी बल्कि ताईद दे अंदर एक होर रिवायत पेश करा। आ जेड़े लड़ाई कराई बैठे ने ना, साडे सुनियां नू दो हिस्से तकसीम कर दिता गया, अहले बैत दे नां ते सहाबा दे नां ते। एक ने हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह अन्हु दी आड़ लैके, असहाबे नबी दी आड़ लैके अहले बैत ते तनकीद दा दरवाजा खोल दिता, और दूसरे ने अहले बैत दा नाम लैके सहाबा दी तज़हीक शुरू कर दी। और पहले अपनी हैसियतां दे वेखो बोलदे किन्ना दे खिलाफ पे। ओ नबी दी आल जिन्हां नू खुद मुस्तफा करीम अलैहिस्सलाम फरमान ऐ मेरी आल है, किसे होर दी नहीं।
رب کہے کہ انہاں واسطے ہون بھی تے آئندہ بھی اسی رجس قریب نہیں آن دینا. وڈے وڈے گناہ کس طرح انہاں دے قریب آ سکتے نے؟ انہاں دی سوچ بھی خراب نہیں ہو سکتی. تو کمیں حرام کھانا چاندیاں سن ابو بکر صدیق نے بچا لیا. ظالمہ اے بول تیرے نے کسے ہور تے نہیں, اے بغض تیرا ہے. تے دوجا کہے اس آر دے اندر کہ انہوں نے باغ حق بی بی دا کھا لیا. میں کہا بکواس تیری بھی ہے, بکواس تیری بھی ہے. اللہ تعالیٰ نے دوما کرانو اے ہو جے بغضہ تو پاک فرمایا ہویا. حضرت سیدنا عمر فاروق رضی اللہ عنہ آپ تے حملہ ہو چکے ہیں, شدید زخمی ہو چکے نے, گھر دے اندر نے لیٹے نے, آخری وقت حضرت سیدنا مولا علی المرتضی شیر خدا تاجدار حل عطا اور حضرت سیدنا امام حسن پاک رضی اللہ عنہ دو میں آپ دی تیمارداری دے واسطے حاضر ہے. اگے دیکھیا حضرت عمر فاروق رضی اللہ عنہ آپ نے دیکھیا انہاں نو آندیاں تے اچھی آواز نہ رونا شروع کر دیا. اچھی آواز کی ہویا تو انہوں پریشان ہو گئے ہو, شہادت دی موت آ رہی, اے معاملات, اے معاملات. تسلی دیتی حضرت مولا علی پاک رضی اللہ عنہ. حضرت عمر فاروق رضی اللہ عنہ آپ نے جدو جملہ بولیا ہے کہنے لگے میں روندہ اس گلوں پہ آن, انہیں میرے جسم دے وچوں روح نکل جائے گی, میں قبر وچ جاواں گا, آسمان تو ایک آواز آنی آنی, میرے واسطے وہ آواز آئے گی. مینوں اے نہیں پتا وہ آواز کی ہے. آواز اے بھی ہو سکتی کہ انہوں جنت داخل کرو, آواز اے بھی ہو سکتی انہوں جہنم لے جاؤ. میں اللہ دے اس فیصلے تو ڈردہ روندہ پیا. سوچو 22 لاکھ مربع میل دا فاتح اللہ دے عذاب تو کتنا ڈردہ ہے. اج تو پیر دے گلے وچ جا کے 10 آنے پا دے میں ان دی مٹھ دے اندر 2 آنے لا دے میں تے کہے تو جنتی تینوں گھبران دی لوڑ کوئی نہیں, سانوں ویکھی جا. کسے مسجد دے اندر سود دا پیسہ لا کے, کوئی ناجائز پیسہ لا کے کوئی چھوٹی موٹی تعمیر کرا دے میں تے جنتی بن جائیں. تو اپنی دیکھ کیفیت کی. اس تو ایک دن پہلے حضرت عبداللہ بن عباس بھی آئے, انہوں نے دیکھا عمر فاروق رضی اللہ عنہ دی کیفیت, دل تے ہاتھ رکھ کے سنی جملہ کیے اور اس نو دل وچ ہمیشہ واسے جگہ بھی دینی اور گھر جا کے سوچنا بھی اور عمل بھی کرنا ہے. جدو حضرت عمر فاروق نو دیکھیا ابن عباس کہنے لگے عمر تیرا بڑا مقام, تو مراد مصطفیٰ ہیں, تیری بڑی شان, تیرے آنت اسلام نو قوت اور مضبوطی ملی, تیری بڑی شان تو اعلانیہ ہجرت کی تھی, تیری بڑی شان تو مسلمانہ دے واسطے ایسا مضبوط ڈھال دا کردار ادا کیتا, مسلمانہ نو تسلیاں ہویاں, تو اتنی فتوحات کی تیاں, ہون تو شہادت ہی موت مرنا ہے. جیڑی گل کہن لگیا دل کے ہاتھ رکھ, حضرت ابن عباس نے کوئی انہونی نہیں کی تھی, جیڑیاں خوبیاں سن وہ ہی بولیاں. اگو حضرت عمر نے کی کیا ہے, حضرت عمر کہن لگے ابن عباس چھاڑے نہ گلانو, چھاڑے نہ گلانو, جو قیامت نو برابراں وچ بھی چھوڑ جاواں تے بڑی گل ہے. اللہ اللہ اللہ, قیامت نو برابراں وچ چھوڑ جاواں, نہ میری کسی نیکی دا مینوں اجر دیتا جائے تے نہ میرے گناہ دی مینوں کسی دی سزا دیتی جائے, میں برابراں وچ چھوڑ جاواں, میرے واسطے اتنا ہی اعزاز کافی ہے. اج میں بھی فیصلہ کراں تے تسی بھی کرو, ساڑیاں نیکیاں عمر فاروق دیاں نیکیاں دے مقابلے چ کی نے, ساڈا کردار کی ہے, اسی اسلام نو دتا ہی کی ہے, سوائے اس دے کہ دے نماز پڑھ لی تے اپنے واسطے پڑھی, اسلام نو کی دیتا, اساں کچھ بھی نہ دے سکے. لیکن پھر ساڈے اندر خوف خدا نہ آئے. اتنے بڑے جنہاں نو سرکار فرمان میرے تو بعد کوئی نبی ہوندا تے عمر ہوندا, اتنے ڈرتے پہنے, اور ہون مولا علی آئے تے روندے پہنے, چیخاں بھی نکل دیاں نے. سوچ جو غازی صاحب نذیر احمد صاحب فرماندے نے کہ جدو زمین دے اندر 4 فٹ جائیں گا پتہ اتھے لگنا شروع ہوئے گا, اتھے ہی حساب شروع ہوئے گا. اس ٹائم تو پہلے اپنی کیفیت دیکھو ذرا. آج حضرت عمر فاروق رضی اللہ عنہ دے کول دومیں ہستیاں آئیاں, حضرت عمر روئے نے, وجہ دسی, آواز آنی, مینوں نہیں پتا میں کتھے جاواں گا, کی بنے گا میرے نال. حضرت مولا علی نے فرمایا عمر بس کر دیو, انج نہ کہو, انج آئے ہائے, او نہ کوئی دشمنہ دے میں پتے پچھن جاندہ ہے تے نہ میں کوئی تسلیاں دے اندہ.
14 सदी बाद तू बाग का एक दरोला पाया, तू बाग दे विचों हुण लैना ही की है। जिन्हां ने बाग ते हुण कब्जा किया उन्हां कोल छुड़ाउण दी गल नहीं करदा। जेड़े हुण पूरे अरब ते काबज ने, जिन्हां अरब दा नां ही प्यो दे नां ते रख लिया, उन्हां तू एक जुमला नहीं बोलना। जदों बोलना है ते असहाबे नबी ते बोलना है, यानी सब तो सॉफ्ट टारगेट अगर इन्हां दी नज़र च ते हुजूर दे सहाबा ने। हज़रत मौला अली पाक रज़ी अल्लाह अन्हु आपने फरमाया उमर इवें ना कहो, की होया की कमा? हज़रत मौला अली कहन लगे सुनो उमर, अज मैं तुहानू ओ हदीस सुनान लग्या जेड़ी किसी होर नू सुनाई नहीं, पर सरकार दी जुबान विचों मैं एक बारी नहीं बार बार सुनी है, बार बार सुनिए। ओ हदीस आज तुहानू सुनावांगा जेड़ी सारी उमर तुहाडे तो छुपा के रखी, तुहानू नहीं दसी। हजरत अबू बकर सिद्दीक नू नहीं दसी। क्यों नहीं दसी? कहन लगे जदों भी सरकार मैनू ये फरमांदे सन नाल अगला जुमला बोलदे फला तुखबिरहुमा, अबू बकर नू भी ना दसी, उमरे फारूक नू भी ना दसी। ये मना किया जड़ी नहीं दसी। अबू बकर सिद्दीक दा विसाल हो चुकिया, तुसी आखिरी वक्त ते पहुंच गए, हुण इस तो अहम कोई मौका नहीं हो सकता जिन्हें जादी सुनाई जा सके। की हजरत इमाम हसन नाल ने वो केड़ी हदीस है जी जिहड़ी तुसी बार बार सुनी ते मैं नहीं सुन सकिया, ते फिर मना भी कर दिता कि नहीं सुनानी इन्हां नूं। उन्हां कहा मैं सुनाना। की सरकार ने मैनू एक बारी नहीं बार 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 मिरारन दा लफ्ज़ है, बार बार इरशाद फरमाया है, ए अली इन अबा बकरिन व उमरा सय्यदा कुहूल अहलिल जन्ना। कह दे सुभान अल्लाह। फला तुखबिरहुमा, इन्हां नू हाले ना दसी, इन्हां वास्ते सरप्राइज की हैसियत है कि सरकार ने फरमाया मेरी उम्मत ते दुनिया में रहन वाले लोग जिन्हां दे इस्लाम दे अंदर चेहरे सफेद हो जान, दाढ़ियां सफेद हो जान, जेड़े कहूलत दी उम्र नू पहुंच जान, जदों कयामत नू जन्नत विच जाणगे इन्हां नू रब जवान करके ते भेजेगा, पर इन्हां दी सरदारी अल्लाह अबू बकर सिद्दीक नू देगा, उमरे फारूक। नाराए तकबीर, अल्लाह, नाराए रिसालत, नाराए रिसालत, नाराए रिसालत, सैयदी मुर्शदी, सैयदी मुर्शदी, आमदे मुस्तफा, उलमाए अहले सुन्नत। कहो सुभान अल्लाह। आज असी ये पढ़ने और बरहक पढ़ने अल हसन वल हुसैन सय्यदा शबाब अहलिल जन्ना, पर ओना दे रावी होर ने, अबू बकर ते उमर बुढ़िया से सरदार ने, इन्हां दे रावी मौला अली मुर्तज़ा। ये बागानियां लड़ाइयां नहीं छड़दे पे, उन्होंने टारगेट बना के की दा की कीती आंदे ने। हजरत उमर ने जदों सुनिया, सुन के हैरत ना पूछन लगे वाकई सरकार ने फरमाया। छोटी जी गल तो है नहीं सी ना, वाकई सरकार ने फरमाया। उन्होंने कहा हाँ बार बार फरमाया। हजरत उमरे फारूक जख्मी ने आखिरी वक्त और दुश्मनों में तसलियां दे के दुनिया चो कोई नहीं ठोरदा। ये उन्हां नाल ही गल्लां होंदियां ने जिन्हां नाल दिल मिले होंदे ने। हजरत उमरे फारूक ने जदों तस्दीक कर ली, इमाम हसन वल्ले देखिया, फरमाया तुहाडे अब्बा जी ने जिहड़ी गल मैनूं कही तुसीं सुनी है ना। आए हाय हाय, उन्होंने पता सी आने वाले रोला इन्हां नाल ही पवाना भी जन्नतां दे सरदार ते आ ने। उन्हें क्या तुसा सुनी गल? हाँ जी मैं सुनी कि मेरे अब्बा जी ने हुजूर तो रिवायत करके दसिया है कि तुसी सरदार हो, कहूल वाली उमर, अधखड़ उमर जिथे दाढ़ी सफेद होने लग पवे उन्हां दे सरदार तुसी हो। सुनिया है ना जी? सुनिया है। पर मैं फशहद अला अबी का हसन, फिर मैं कहना इसे गल दा अपने बाप दे उत्ते गवाह तू बन जा। हसन ए जड़ी जन्नती बुढ़िया दी सरदारी देन दी गल है ना, उनकी गवाही किसी होर दी नहीं तेरी चाहिए। इमाम हसन गवाह बने, कहन लगे जो मेरे अब्बा जी ने फरमाया इमाम हसन उसकी गवाही देना। कहो सुभान अल्लाह। ओ जन्नती जवाना दे सरदार, ये भी मेरे मुस्तफा दा इख्तियार है। बुढ़िया दे सरदार ये भी मेरे। कहो सुभान अल्लाह। लुत्फ नहीं आया, ढिले पै गए जो उलमात नूं बड़ी मोहब्बत हो रही, तुसीं भी कहो सुभान अल्लाह। हुण ते मैं ये भी नहीं धमकी ला सकता भी उधर हो जाइए।
پورا ہو گیا. کہو سبحان اللہ. اچھا اسے گل تے میں تھوڑے جی تائیدن مختار کل تے موضوع میرا ہے نا, گفتگو ہو گئی تقریباً سمجھو مکمل ہے. حالے بیان تے الحمدللہ میں بہت کر سکنا, لیکن تساں روز روز محفل اٹینڈ کرنی ہے, اسی بھی کرنی ہے, نال سفر بھی کرنے ہیں. لیکن میں ایک حدیث ایڈ کر کے اپنی معروضات ختم کر. اے تے سی حضرت عمر فاروق رضی اللہ عنہ تے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دے نال کی ہویا ہے. حضرت مولا علی تے حضرت ابوبکر صدیق مسجد نبوی وچوں باہر نکلے. سبحان اللہ. تے سامنے ویکھیا حضرت امام حسن عمر 8 سال دوڑ دے پہ آندے نے. سامنے آئے حضرت ابوبکر صدیق رضی اللہ پکڑیا, اٹھایا, سینے لایا تے ویکھ کے کہن لگے حسن حسن تو علی دے مشابہ نہیں, مصطفیٰ دے مشابہ. تو علی دے مشابہ نہیں. حضرت مولا علی نال کھڑے مسکرا رہے نے, ہس رہے نے. تو سرکار دے مشابہ. کہو سبحان اللہ. اگے جڑی میں گل کرنی تہاڈی زبان چوں آپے نکلنا ہے سبحان اللہ. انشاءاللہ اس تو بھی اچھا کہو گے سبحان اللہ. جدوں انہوں نے جملہ بولیا ہے کہ تو سرکار دے مشابہ, عمر کنی ہے؟ بولو کنی؟ میں کہ جملہ قسم خدا دی اتھے کو بول سکتا سی تے صرف اور صرف ابوبکر صدیق بول سکتا. اے جملہ مولا علی خود بھی نہیں سن بول سکتے. اے جملہ توجہ چاہواں گا, اے جملہ حضرت بی بی فاطمہ بھی نہیں سی بول سکتی. اے جملہ عمر فاروق بھی نہیں سی بول سکتے, عثمان غنی بھی نہیں سی بول سکتے. انہاں وچوں کوئی نہیں سی بول سکتا. اے جملہ بول سکتے سی تے صرف یار غار ابوبکر صدیق بول سکتے. کیوں؟ کیوں؟ صرف اس واسطے اے امام حسن اینا سارے نے اگر دیکھیا سرکار نو تے سرکار تا چوبن دیکھیا ہے. حضرت مولا علی پاک رضی اللہ عنہ نے بھی سرکار نو دیکھیا تے عمر 30 سال دی ویکھی, سرکار دے چہرے تے داڑھی مبارک ویکھی. اور انہاں وچوں ہے کون جنے مصطفیٰ نو 8 سال دی عمر امام حسن تیرے چہرے تے بال نہیں. حضور دی اس عمر دا کسے نے لطف لینا ہوئے, اس وقت چہرہ مصطفیٰ دا کسے نے جمال ویکھنا ہوئے, آئے حسن نو ویکھ لوے. ابو بکر صدیق نے ادوں دا جمال مصطفیٰ. اللہ اس عمر سرکار دے جدو چہرہ مبارک تے بال بھی نہیں آئے, چہرہ بھی بچپن والا ہے. اس دا شاہد اور گواہ ابو بکر صدیق نے. میں عرض کیتے ہیں حضرت مولا علی بھی اس وقت دی گل نہیں کر سکتے. تے دستے صحیح جنہ نے جمال مصطفیٰ دی تصدیق نہ ہستیاں تے کیتی ہوئے, کیا وہ ایک باغ لے کے نسن گے؟ کیا وہ حضور علیہ السلام دے گھر دے اتے حملہ کرنگے؟ مولا علی پاک نال نکلے نے اور دشمنہ نال مسجدان دے وچ وڑ وڑ کے انہوں دے پیچھے نمازاں کوئی نہیں پڑھدا. کہ تیرے محلے دا امام تیری مرضی دے خلاف ہوئے, سب تو پہلا کم توے کرے کہ تو ان دے پیچھے نماز پڑھنی چھڑے, اس تو بعد تو دوسرے نے کہے چھٹی کراؤ. جڑا کم آج تو کر سکنا مولا علی نہیں سی کر سکتا. جنہ کم ایک عام بندہ کر سکتا ہے, مولا علی کیوں نہیں سی کر سکتے. لیکن کہانی اس طرح ہے ہی نہیں جنہیں دی بنا کے سنیاں نو دو حصے تقسیم کیتا گیا ہے. معاملہ اس طرح ہے ہی نہیں دا. اے انہاں دیا محبتاں نے, او کہہ رہے نے تو حضور دے مشابہ, مولا علی مسکرائی جا رہے نے. مطلب کی کہ آج اگر میرے مصطفیٰ دے بچپن دی شبی کیسی سی, اے حضرت علی بھی ویکھ رہے نے تے ابو بکر صدیق دے دست دے حضرت ابو بکر صدیق دی گواہی تے دیکھ رہے نے. ہون دسو تے صحیح جڑا جملہ بولیا میرے یار غار نے, سرکار صدیق اکبر نے, اے محبتاں والے نے کہ دشمنیاں والے؟ بولو تے صحیح, محبتاں والے کہ دشمنیاں والے؟ اگے انہوں نے جڑی گل کیتی سی, اگے انہوں نے جڑی گل کیتی سی, انہوں نے بھی انہوں دا نام لے کے گل کیتی. اور وصال تو 10 سال بعد جا حضرت عمر فاروق دا جدو شہادت دا مرحلہ آیا, اس وقت حضرت ابوبکر صدیق دے وصال نو کنے سال ہو گیا تھا؟ بولو کنے سال؟ نا لین دی کیڑی لوڑ سی, جے قبضے کیتے ہوندے, غصب کیتا ہوندا تے پھر کون پچھو انہیں سالاں بعد نا لیندا ہے. لیکن نہیں,
وہ ایمان والے سن، درجہ استحسان اور احسان والے سن. انہاں دی نظر وہ نہیں سی جڑی 14ویں صدی دے اندر فیس بک دے مفتیاں دی بن گئی. انہاں نے تے ایک ہی انداز رکھیا ہے، تسی اہل بیت ہو، اسی حضور دے غلام ہاں، اسی در والے، لیکن مصطفیٰ نے سانو تیرے تو پہلے گھر والا بنا. آئے ہائے ہائے ہائے. حضرت مولا علی گھر والے، حضرت مولا علی، بولو حضرت مولا علی. پر کدو بنے گھر والے؟ رشتہ داریاں دے پہلے ہے سن نا، سارے نا پیچھو شجرہ کدھر کدھر جا کے ایک ہو جاندہ ہے. کدو بنے گھر والے؟ جدو سیدہ پاک نال، بولو بولو جدو سیدہ پاک نال. تے نکاح کتھے ہویا سی؟ مکے کے مدینے؟ بولو بولو کتھے ہویا سی؟ اچھی بولو کتھے ہویا سی؟ مدینے نکاح ہویا تے گھر والے بنے. تے ابو بکر صدیق دی بیٹی نال نکاح تے میرے مصطفیٰ دا مکے دے اندر ہوئے. انہاں دا رشتہ مکے سے جڑے ہے. جے اہل بیت 5 نے نا، اے 5 بعد وچ وجود بن رہا ہے. حضرت ابو بکر صدیق دی صاحبزادی میرے مصطفیٰ دی زوجہ محترمہ پہلے بن چکی ہے. جے در والا کمے تھے، اے بھی در والے نے تے گھر والے نے، اللہ نے دومیں جہدہ عطا فرمائیاں. سامعین عزیز وقار، 1.25 گھنٹہ ہو گیا بیان. میں کوشش کیتی ہے کہ میں شارٹ مختصر الفاظ دے اندر اور کوئی تشریح نہ حدیثاں دی کرا، ایسی حدیث دا انتخاب کر کے تواڈے واسطے گلدستہ بنا کے پیش کیتا ہے کہ معاملہ سمجھن واسطے کسی دا دروازہ نہ کھڑکانا پوے. ڈائریکٹ ٹو دی پوائنٹ احادیث تواڈے سامنے پیش کیتیاں نے، اور ہر حدیث دا تقاضا اور رزلٹ ایک ہوئی ہے کہ اللہ تعالیٰ نے میرے مصطفیٰ نے مختار کل بنایا ہے. کہو سبحان اللہ، پھر کہو سبحان اللہ. میں ٹائم چونکہ میں نہ کہ 1 گھنٹے دے قریب ہوں ہے، میں 1.25 گھنٹہ لے گیا ٹائم لجان نو. میں ہور بھی لے سکنا پر تواڈی حالت ترساں ہے. سویرے تساں نماز پڑھنی کوئی نہیں تے پیٹے میرے پاس. اس واسطے میں تے اگے گناہگار تے بندہ، کوئی ایڈیاں نیکیاں میرے پلے نہیں ہےگیاں. لہٰذا تواڈی بزم نے میلاد مصطفیٰ کمیٹی نے جو سب تو زیادہ مینوں پسند آئی بات وہ ایک ہوئی ہے کہ جو مناسب ترین وقت دے اندر تواڈا ایک سلسلہ شروع بھی ہوندا ہے اور ختم بھی ہو جاندا ہے. ورنہ تے جناب کل دی گل ہے، کل زور تو بعد میرا بیان سی ایک جگہ تے، انہوں نے کہا جی بیان بس برکاتی صاحب دا شروع ہونے لگیا جی اے نعت برکاتی صاحب دا شروع ہونے لگیا اے نعت برکاتی صاحب شروع. وہ زور تو بعد دا ٹائم سی 3:45 بجے اذانہ سن. انہوں نے پہلے کیا سی جی تبرک کھوا کے تے لوکاں نوں اذانہ دے ٹائم فارغ کرنا ہے. اذانہ 3:45 تے 3:22 ہو گیا، ہلے ٹائم ہی کوئی نہیں آئے. یہ ہلے بھی خیر بس ایک شعر انہیں پڑھنا ہے جی. ورنہ ساڈا ماحول اے بن چکے ہیں. الحمدللہ انہوں نے بڑا وقت دا بر وقت ادراک کیتا ہے اور اس چیز نو تواڈے سامنے سمیٹے ہے. اور میرے تو علاوہ باقی تمام تواڈے واسطے اچھے علماء اور سکالرز انہاں دا الحمدللہ انتخاب کردے نے جڑے تواڈے سامنے آ کے اپنی محنتاں پیش کردے نے. وچ چلو میرے رنگے دا بھی کوئی حساب لگ جاندا ہے، وہ انہوں نے لا لیا ہے تے الحمدللہ انہاں دی وجہ نال میری حاضری ہو گئی. لیکن ایمان اور عقیدہ ایکو ہی ہے تے ایکو ہی دعا کر دے رہا کرو، التجا کر دے رہا کرو. مختار کل دا رزلٹ بھی ایک ہوئی ہے. خدا جب تجھ کو فرمائے کہ لاؤ اپنی امت کو، خدا جب تجھ کو فرمائے کہ لاؤ اپنی امت کو، ہماری طرف بھی کرنا اشارہ یا رسول اللہ. اے بول دے رہا کرو. انشاءاللہ کدی تو پوچھو کیڑا انشاءاللہ کم بن جان گے. اللہ تعالیٰ دے رحمتاں دے متمنی سرکار دو عالم علیہ السلام دی شان رحمت للعالمین دے وچوں اپنا حصہ لین واسطے اسی ہر دم تیار اور بے قرار. اللہ تعالیٰ تو انہوں میں سانو سب نو حضور علیہ السلام دی محبتاں ہمیشہ واسطے نصیب فرمائے. آمین و ما علینا.